هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. اے ایمان والیو، ایک دوجے نال تعاون کریا کرو نیکی دے کماں دے اندر، تقوی والے کماں دے اندر، تے ایک دوسرے نال تعاون نہ کرو گناہ دے کماں دے اندر تے ظلم و زیادتی دے اندر. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات
ساری کائنات دے سردار میرے تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے سامعین محترم، موجودہ حالات نو سامنے رکھ دیا ہویا مسجد اور مندر دے متعلق مسجد دی فضیلت مندر دی مذمت دے حوالے نال چند باتاں تہاڈے گوش گزار کرنیاں نے۔ اللہ کولو دعا ہے اللہ رب العالمین مینوں قرآن و حدیث دی روشنی دے اندر صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرے سمیت اللہ سانو ساریاں نو سن سنا کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، ساڈا ملک پاکستان ایسا عظیم ملک ہے جنوں اسلام دے نام تے حاصل کیتا گیا ہے۔ اسلام دے نام تے ملک پاکستان نو بنایا گیا ہے۔ موجودہ دور دے اندر جننے بھی ملک بنے نے نام دو ملک ایسے نے جڑے مذہب دے نام تے بنے نے۔ اونا جو ایک اسرائیل ہے جڑا یہودیاں نے خاص اپنے یہودی مذہب واسطے بنایا ہے، حاصل کیتا ہے۔ دوسرا ملک ساڈا ملک پاکستان ہے جنوں اسی اسلام دے نام تے کلمے دے نام تے مذہب دے نام تے بنایا ہے، حاصل کیتا ہے۔ جدو بنایا سی تے نعرہ ہر بچے نو یاد ہے، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اسی اللہ پاک نالے وعدہ کیتا سی، اللہ سانو ساڈا ایک ملک عطا کر جتھے اسی تیری توحید دا پرچار کران گے، تیری توحید نو بیان کران گے۔ چنانچہ اللہ پاک نے سانو ملک پاکستان ورگی نعمت عطا کر دیتی۔ موجودہ دور دے اندر جڑا دور جا رہا ہے، جڑے ایام جا رہے نے، میرے اس ملک پاکستان دے اندر اور پھر اسلام آباد دے اندر جندہ نام اسلام تے رکھیا گیا ہے، اوتھے مندر دی تعمیر دی اجازت دینا اور ستم ایا پھر ساڈے پیسیاں نال مندر نو تعمیر کروانا، یہ بہت بڑا ظلم ہے جڑا اسلام دے بھی خلاف ہے، جڑا ملک پاکستان دے آئین دے بھی خلاف ہے۔ حضرات محترم، اس تو وڈا افسوس اس بات دا ہے، اس سے اسلام آباد دے اندر 2-3 دن پہلے مسجد توحید نو گرا دیتا گیا، حالانکہ 25-30 سال تو مسجد آباد سی، بنائی گئی سی۔ انہوں نے ٹھا کے دوبارہ نویں طریقے مسجد تعمیر کرنی شروع کیتی، کافی حد تک کر لئی تے انہوں گرا دیتا گیا۔ حضرات محترم، یہ سارے کام کیوں کیتے جا رہے ہیں؟ یہ سارے کام غیر مسلمانوں خوش کرن واسطے کیتے جا رہے ہیں، یہودیاں عیسائیاں نو خوش کرن واسطے کیتے جا رہے ہیں، ہندوؤں نو خود خوش کرن واسطے کیتے جا رہے ہیں۔ اور یاد رکھے آجے، اے میرے اللہ دا اصول اور قانون ہے۔ اللہ پاک نے اپنے پیغمبر نو بھی حکم دیتا، سارے مسلمانوں نو اے رب دا حکم ہے۔ اللہ پاک نے فرمایا وَلَن تَرْضَىٰ عَنْكَ الْيَهُودُ وَلَا النَّصَارَىٰ، اے میرے محبوب پیغمبر، تو آڈے تو یہودی عیسائی ہرگز راضی نہیں ہو سکتے، کسے صورت دے اندر راضی نہیں ہونگے۔ ہاں ایک صورت ہے، تسی اپنا اسلام مذہب چھڑ دیو، خود یہودی عیسائی بن جو تے پھر شاید تو آڈے تو راضی ہو جان۔ آج اے ساڈے حکمران اپنے آپ نو کہن بھی مسلمان،
اور نعرے بھی ریاست مدینہ دے لگائے جاندے اور پھر اس سارے اسلام دے خلاف کام اس واسطے کیتے جاندے یہودی عیسائی راضی ہو جان ہندو راضی ہو جان او جدو یہودی عیسائی راضی نہیں ہو سکتے قرآن نے دسیا ہے ہندو تے یہودیاں عیسائیاں تو ود کے ظالم مکار دھوکھے باز نے حالانکہ یہودی عیسائی وہ بھی ایک رب نو مانتے نے جویں اسی ماننے ہاں لیکن ہندو بدبخت رب نو مانتے ہی نہیں وہ تے جگہ جگہ تے سجدہ کرن والے انہاں دے کروڑاں معبود جگہ جگہ تے بت بنائے حجراں شجراں سپاں اور مختلف چیزاں نو پوجن والے اتنا مکار دھوکھے باز دشمن ہے وہ راضی نہیں ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ اسلامی تاریخ اٹھا کے دیکھو اسلام دے اندر مسلمانہ دے ملک مسلمانہ دے شہر دے اندر ایک قرآن و حدیث دا مسئلہ ہے یاد رکھیا جے بعض لوگ اپنی پارٹی نے خوش کرنے واسطے پارٹی جو مرضی کر دی رہے او دی ہر گل نو صحیح کہنا ہے اور کئی ایسے بھی ساڑھے مسلمان نے جڑے اس جناب بت خانے نو بنان واسطے بھی او صحیح کرن واسطے بھی دلیلاں دین واسطے تیار نے۔ اللہ اکبر۔ حالانکہ اے شرعی مسئلہ ہے قرآن و حدیث دا مسئلہ ہے اسلامی ملک دے اندر غیر مسلم کوئی اپنا عبادت خانہ نہیں بنا سکتے۔ ہاں اسلام دے آن تو پہلے مسلمانہ دے آن تو پہلے اگر اونا دے عبادت خانے موجود نے تے اسلام مسلمانہ نے اس علاقے نو فتح کر لیا ہے پھر اونا دے علاقے جڑا وہ ٹیکس دے کے رہ رہے ہیں غیر مسلم انہوں نے ذمہ کیا جاندہ ہے انہوں دے پرانے معبد خانے نہیں کرائے جان گے انہوں نے اجازت ہوئے گی اپنے طریقے دے مطابق عبادت کرن لیکن نواں کوئی اپنا عبادت خانہ غیر مسلم نہیں بنا سکتے مسلمانہ دے ملک دے اندر۔ ایک قرآن و حدیث دا مسئلہ ہے آئمہ اربعہ دا موقف ہے اور اسلامی تاریخ اٹھا کے دیکھو کدی اسلامی تاریخ دے اندر پرانے نبی پاک دے دور تو لے کے خلفائے راشدین دا دور بڑے بڑے حکمران گزرے اسلامی کسی نے اپنے ملک اسلامی ملک دے اندر کوئی غیر مسلم عبادت خانہ تعمیر نہیں کیتا اور ریاست مدینہ دے نعرے لانے سوکھے نے میرے پیغمبر نے مدینے دے اندر غیر مسلمان دا کوئی عبادت خانہ تعمیر نہیں کروایا اور حضرات محترم ساڈا اسلام اے بتانو توڑن دا حکم دیندہ ہے نہ کہ بتانو بنان دا حکم دیندہ ہے او توحید ایک ایسا مسئلہ ہے توحید دی خاطر اللہ پاک نے جنہیں نبی آئے انہوں نے بڑیاں قربانیاں دیتیاں توحید دی خاطر نبیانو شہید کیتا گیا توحید دی خاطر پیغمبرانو پتھر مارے گئے پریشان کیتا گیا اے توحید ایڈی اعلیٰ نعمت ہے تے اے بت خانے اے توحید دے سراسر خلاف نے توحید دے اپوزٹ نے۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام جڑے ایام جا رہے ہیں نا اگے قربانی دا موقع آ رہا ہے حضرت ابراہیم پیغمبر دیاں یاداں انہاں دناں دے اندر بیان کیتیاں جاندیاں نے حضرت ابراہیم پیغمبر دی شان بڑی مقام بڑی مستقل جمعہ پھر دا بیان اس موضوع تے ہوئے گا آج جڑا میرے موضوع نال تعلق ہے جد الانبیاء حضرت ابراہیم پیغمبر انہاں نے بت کیویں توڑے ساری قوم مشرک کے بتاں دی پجاری ہے غیر اللہ دی عبادت کرن والی ہے تے ابراہیم پیغمبر نے اللہ دی توحید دی دعوت دیتی ہے یہ سارے قوم والے جناب ابراہیم پیغمبر دے خلاف ہو گئے حتیٰ کہ باپ آزر اے بھی ابراہیم پیغمبر دے خلاف ہے کلائی جناب ابراہیم کلے ہی اللہ پاک دی توحید دی خاطر دعوتاں دے رہنے ہر بندے نو جا کے رب دی توحید سنا رہنے تے ایک قوم والیاں نے منیا کوئی نہیں حتیٰ کہ انہاں دے میلے دا دن آ گیا کہندے نے ابراہیم آ ساڈے نال چل تینوں ہی اسی میلے تے لے جائیے ابراہیم پیغمبر نہ گئے اے چلے گئے قوم والے
जनाब इब्राहिम नबी नूं मौका मिल गया है, कुहाड़ा पकड़ लेंदे ने, इन्हां दे बुत खाने दे अंदर चले गए, दरवाज़ा खोले आए। जनाब इन्हां दे बुत मुख्तलिफ कैटागरी दे पै हुए ने, खड़े कीते हुए ने, नसब कीते हुए ने, इन्हां के वन सवन्ने खाने रखे हुए ने, फल रखे हुए ने। मुशरकां दी अकल ही बड़ी मत बड़ी मारी हुंदी है। इब्राहिम नबी तंजिया अंदाज दे अंदर गल समझाना चाहते ने। अल्लाह अकबर। इन्हां बुतां नूं मुखातब करके कहंदे ने, ओए बदबख्तो, तुहाडे अगे बड़े बड़े VIP खाने ने, इन्हां नूं खांदे क्यों नहीं जे? मेरे नाल गल क्यों नहीं करदे जे? हुण ये बुत कित्थों बोल सकदे ने? इब्राहिम नबी नूं गुस्सा आया है, कुहाड़े दे नाल इन्हां बुतां नूं तोड़ दिता है। किसे दी लत तोड़ दिती, किसे दी बांह तोड़ दिती, किसे दी गर्दन जुदा कर दिती, सारे बुतां नूं गिरा दिता है, तोड़ दिता है। वड्डे बुत दे कंधे ते कुहाड़ा रख के वापस आ गए। हुण जदों कौम वाले वापस आए, जिवें इन्हां मुशरकां दी आदत सी, सब तो पहले अपने इन्हां झूठे खुदावां दे अगे जाके सजदा करदे हुंदे। जदों ये बुत खाने दे अंदर दाखिल होए, सारे बुत टुटे भजे पै ने। बड़े हैरान हो गए, कहन लगे ओ किन्ने कम कर दिता है, साडे खुदावां नूं किन्ने तोड़ दिता है। एक बाद विच नौ बात बोल के कहंदे ने एक नौजवान है, ओ साडे ना रब्बां दी बड़ी तौहीन करदा है, ओनू इब्राहिम क्या जांदा है। अल्लाह अकबर। हुण इब्राहिम नबी नूं पकड़ के लै आए न। इन्हां ने पुछया इब्राहिम नबी कोल, ऐ कम तू कीता है? फरमाया, ओ जालमो, अपने रब्बां दे कोल ही पुछ लो, इन्हां बुतां कोलों ही क्यों नहीं पुछदे इन्हां नाल किन्ने सलूक कीता है। इन्हां ने जनाब गर्दनां नीवियां कर लईयां, सिर झुका लए। कहन लगे, इब्राहिम तैनू ते पता है ये ते बोलदे ही कोई नहीं, ये ते गल ही कोई नहीं करदे। हुण समझाया हजरत इब्राहिम नबी ने, जेड़े गल कोई नहीं करते, जेड़े अपनी हिफाजत नहीं कर सकते, तुसी उन्हां नूं खुदा क्यों बना लिया है? गर्दे कन इन्हां मुशरकां ने जनाब इब्राहिम नबी नूं अग च सुटन दियां तैयारियां कर लईयां ने। बड़ी इन्हां ने जनाब अग जलाई है, खंदक खोद के, बड़ी तेज अग है। इब्राहिम नबी नूं इंज करके एक झूले च बिठा के दूरों ही अग दे अंदर सुटन लगे ने। हुण याद रखिया जे, जेड़ा बंदा अल्लाह वाला बन जांदा है, जेड़ा अल्लाह दी तौहीद वास्ते अपने आप नूं कुर्बान कर देंदा है, ओदा जनाब कोई भी कुछ नहीं बिगाड़ सकदा। सारी कौम खिलाफ है। इन्हां ने इब्राहिम नबी नूं अग च सुटन दियां तैयारियां कर लईयां ने। जनाब इब्राहिम अपने आप नूं रब दी सपुर्द कीता। हसबी अल्लाह व निअमल वकील, आंदे मैनू मेरा अल्लाह काफ़ी है। जदों अग च सुटिया है, अल्लाह पाक ने अग नूं डायरैक्ट हुक्म दिता। अल्लाह पाक ने फरमाया, वकुलना या नारुकूनी बरदं व सलामन अला इब्राहीम। अल्लाह फरमांदे ने, अग जल्दी गुलजार बन जा, ठंडी हो जा, सलामती वाली बन जा। रब ने बचा लिया इब्राहिम नबी नूं। इत्थे गल करन दा, वाकया बयान करन दा मकसद है आप साडे इब्राहिम पैगंबर ए जनाब बुत शिकन सन, बुतां नूं इन्हां ने तोड़िया है, बुतां नूं तबाह बर्बाद कीता है, ते बड़ियां बड़ियां तकलीफां नूं बर्दाश्त कर लिया है। चलदियां मेरे नबी दा दौर आया है। सोने पैगंबर ने जदों मक्का फतह कीता है, सन 8 हिजरी दे अंदर मक्का फतह हो गया है। बैतुल्ला दे अंदर 360 बुत मौजूद ने। इन्हां मक्के वालियां ने रब दे घर दे अंदर बुत रखे हुए ने।
360 बुत इन्हां ने बैतुल्ला दे अंदर रखे ने। हुण मक्का फतह हो गया है ते इस्लाम मक्के दे अंदर फैल गया है, इस्लामी रियासत दे तहत मक्का आ गया है। ते नबी पाक ने इन्हां बुतां नूं छड्डिया नहीं कि गैर मुसलमान दे भी हकूक ने, गैर मुसलमानों भी हक देना है, तो इन्हां दे बुत क्यों तोड़िए। वो जेड़े पैगंबर दा कलमा पढ़िया है उस पैगंबर दा जरा उस नबी दी सीरत नूं वेखो। मेरे आका ने फरमाया अली मेरे कंधियां ते चढ़ जा, जिन्ने बुत ने सारियां नूं ला दे, सारियां नूं गिरा दे। हजरत अली आंदे ने महबूबा मेरे कोल ए गुस्ताखी नहीं हुंदी, तुसी मेरे कंधियां ते चढ़ जाओ। आपने फरमाया अली नबूवत दा भार तू नहीं चुक सकना है, मेरे कंधियां ते तुसी चढ़ो। नबी पाक ने सारे बुत लुहा दिते और इन्हां बुतां नूं नबी पाक ने अपने हत्थां नाल तोड़िया। आप छड़ी मारते जांदे ने और ज़बान तो फरमा रहे ने कुल जा अल हक व ज़हक़ल बातिल, हक आ गया बातिल खत्म हो गया, इस बातिल ने मिटना ही है। नबी पाक ने बुतां नूं तोड़िया। और सोने पैगंबर दा कलमा ते असीं पढ़िया है, उस नबी ओ पैगंबर बुत शिकन सी, बुत फरोश नहीं सी। मेरे नबी ने बुतां नूं तोड़िया है, हजरत अली ने बुतां नूं तोड़िया है। अल्लाह अकबर अल्लाह। चलदियां चलदियां आज तो तकरीबन 1000 साल पहले 1024 हिजरी दे अंदर हिंदुस्तान दा इलाका फतह किया है सुल्तान महमूद गजनवी रहमतुल्लाह अलैह ने। सुल्तान महमूद गजनवी ने यह इलाका हिंदुस्तान दा फतह किया है ते गजनी इलाके दे हुक्मरान ने हिंदुस्तान उदों मुख्तलिफ रियासतां दे अंदर सी ते मुख्तलिफ रियासतां दे बड़े बड़े ये जनाब इन्हां हिंदुआं दे सरदार सन जिन्हां ने कब्जे कीते हुए सी। जिवें अज दे हालात ने बिल्कुल इंज दे ही हालात उदों सन। आज तो 1000 साल पहले ना तकरीबन इंज दे ही हालात सन। ये हिंदू ए बदबखत ए मक्कार ए धोखेबाज इन्हां दी फितरत अंदर शामिल है। ये हिंदुआं ने उदों भी इस्लामी रियासत इस्लामी हुक्मराना के खिलाफ प्रोपोगंडे किए। एक मुख्तलिफ मुल्कां नाल मिल के मुसलमाना के खिलाफ इन्हां ने प्रोपोगंडे किए। सुल्तान महमूद गजनवी दे इलाके के खिलाफ प्रोपोगंडे किए और मजबूरन सुल्तान महमूद गजनवी नूं एक कदम उठाना पिया। हालांकि बड़ा ताकतवर मुल्क सी हिंदुस्तान, बड़ियां जनाब इन्हां कोल पावरां सन, लेकिन याद रखिया जे मुसलमान जदों भी लड़दा है इहदा तवक्कल रब ते हुंदा है, ईमानी कुवत नाल लड़दा हुंदा है। ते जदों मुसलमानां दे अंदर ईमान होवे, ईमानी कुवत नाल लड़दे ने, दुनिया दी कोई ताकत मुकाबला नहीं कर सकदी, ईमान दे अगे कोई नहीं टिक सकदा। अल्लाह अकबर। सुल्तान ने जदों हमला किया तकरीबन 1024 हिजरी दे अंदर हिंदुस्तान दियां मुख्तलिफ रियासतां नूं फतह करते जा रहे ने। चलदियां चलदियां उस दौर दे अंदर एक बुत सी सोमनाथ दा नाम नाल मशहूर। सोमनाथ दा नाम तुसी सुनिया होएगा, तारीख अंदर मौजूद है। ये सोमनाथ बुत जिहड़ा है हिंदुआं दा, इनू इन्हां हिंदुआं ने बड़ा उरूज दिता सी। सब तो वड्डा इन्हां ने एक हिंदुस्तान ते गुजरात दे इलाके दे अंदर इन्हां ने एक बुतखाना बनाया सी जिहदे अंदर इस सोमनाथ बुत नू रखिया होया सी और इस तरीके नाल इन्हां ने बुतखाना बनाया सी उस दौर दे अंदर। गौर करिया जे उस दौर के अंदर कुछ हिंदू इंज समझो साइंसदान कारीगर दीवारां दे अंदर इन्हां ने ऐसियां शुआवां ते मकना तीस लगाया होया है। बुत जमीन ते नहीं रखिया, फिजा के अंदर लटकिया होया है। तकरीबन 9 फुट लंबा बुत और फिजा के अंदर लटकिया, कोई सहारा भी कोई नहीं। लोग वेख वेख के हैरान होंदे और वो कहते कि बुत दी जनाब ये
पावर है, ये ताकत है, इहदियां करामतां ने वो जरा लटकिया होया है जिहदे थल्ले सहारा भी कोई नहीं। चलदियां चलदियां हुण ये इलाके दे अंदर हिंदुआं दी बड़ी ताकत है, ये राजे जिहड़े ने इन्हां दे बड़ी फौज है ते ज़हरी तौर ते मुश्किल लगदा पिया है। इस सोमनाथ मंदिर नूं फतह करना बड़ा मुश्किल लगदा पिया है। लेकिन ए जनाब सुल्तान महमूद गज़नवी रहमतुल्लाह अलैह फौज नूं नाल ले लिया है ते रब दे सामने सजदे अंदर गिर जांदे ने, अल्लाह कोल दुआवां करदे पे ने, रब कोल मददां मंगदे पे ने। जदों साडे ऐसे हुक्मरान सन उन्हां दा ताल्लुक रब नाल सी, रब नूं राज़ी करन दी खातर सब कुछ करदे सन। यकीन जानो दुनिया दी कोई ताकत मुकाबला नहीं कर सकदी सी। अज साडे हुक्मरान इन्हां ज़ालमां ने रब नाल ताल्लुक ही तोड़ लिया, इन्हां दा ताल्लुक हो गया यहूदियां ईसाइयां दे नाल, गैर मुसलमान दे नाल। अल्लाहु अकबर, अल्लाह बुतां वालियां नाल ताल्लुक बन गया है, जिन्हां दी वजह करके अज असीं परेशान हो गए, साडे मुल्के इस्लामी ममालक परेशान हो गए। जिहड़ी गल मैं दसना चाहना वा, सुल्तान महमूद ने रब कोलों दुआवां कीतियां ने, रब नूं सजदे कीते ने ते अल्लाह दा नाम लैके हमला कर दिता है ते ऐसा पावर वाला हमला कीता है। ये हिंदुआं नूं पाश पाश करते जा रहे ने, हिंदुआं दी फौज नूं तबाह बर्बाद करते जा रहे ने। कुछ मर गए, कुछ नस गए। हुण बुतखाना ये सोमनाथ मंदिर फतह कर लिया है। सुल्तान आए ने आप बुतखाने दे अंदर, बुत नूं वेखिया ते हैरान रह गए। मशवरा किया गया ते पता ये लग्या एक जनाब मुसलमान साइंसदान समझदार बंदा, इन्हें मुआयना किया है। एक दीवार के अंदरों इन्हें चंद पत्थर निकलवाए, जदों पत्थर निकलवाए ने बुत उधर झुक गया है, दीवारां गिराइयां ने ते बुत जमीन ते गिर गया, क्योंकि इन्हां ने मकनातीसी पावर दे नाल बुत नूं लटकाया होया सी। अल्लाह अकबर। हुणे सारे हिंदू पंडित आ गए ने, पंडित आके सुल्तान नूं कहन लगे जनाब जिन्ना पैसा चाहिए जे लै लो, जिन्ना माल चाहिए जे, जिन्ने हीरे जवाहरात चाहिए जे लै लो, पर साडा ये बुतखाना साडा ये मंदिर ना गिराया जे। और याद रखिया जो लाहौरियो, ये सुल्तान महमूद गज़नवी ने जेड़ा जुमला तारीखी बोलिया है, एडा कीमती जुमला है, तारीख दे अंदर सोने दे पानी नाल लिखण दे काबल जुमला है। फरमान लगे ओए पंडितो, अगर मैं तुहाडे कोल माल लैके ये तुहाडा जनाब बुतखाना तुहाडा मंदिर ना गिराया, ये तुहाडे बुत नूं ना तोड़िया, मैनू तारीख ने बुत फरोश दे नाम नाल याद करना है, तारीख ने मैनू बुत फरोश कह के याद करना है। ते मैं नहीं चाहता ये जिंदगी ते रब दी अमानत इन्हें ते खत्म हो ही जाना है, जिंदगी ने खत्म हो जाना है, पर मेरा नाम इस्लामी तारीख दे अंदर रोशन रहना चाहिए है। और कहन लगे मैं तुहाडे कोले पैसे नहीं लवांगा, मैं चाहना वा मैनू इस्लामी तारीख बुत फरोश दे नाम नाल याद ना करे, बल्कि बुत शिकन दे नाम नाल याद करे। सुल्तान ने अपने हाथ नाल बुत नूं तोड़िया है, इहदे टुकड़े टुकड़े कीते ने, ते जदों अल्लाह वास्ते काम कीता है, जिन्ना माल हिंदू देन वास्ते तैयार सन, इस तो कई गुना ज्यादा हीरे जवाहरात बुत दे अंदरों बुत दे पेट दे अंदरों निकले ने, ज्यादा माल भी मिल गया है, बुत नूं भी तोड़ छड़िया है। अज तक वो तारीख याद करती पई उस मुजाहिद नूं। ऐसे सानू हुक्मरान चाहिए ने, ऐसे सानू जनाब लीडर चाहिए ने, ना कि ऐसे लीडर जिहड़े खुद बुत बनावन, खुद जनाब मंदिर तमीर करन। अल्लाह अकबर, अल्लाह। ये साडी इस्लामी तारीख है, इस्लाम दे अंदर बुतगिरी दी इजाजत कोई नहीं। अल्लाह गौर करे जे अज साडे मुल्क पाकिस्तान दे अंदर किन्ना जुल्म इस बात दा है, रब
دے گھراں مسجداں نوں گرایا جا رہا ہے 3 دن پہلے اسلام آباد دے اندر توحید دے نام تے بنی مسجد نوں گرایا گیا توحید مسجد نوں گرا دیتا گیا ہے اللہ حالانکہ وہ مسجد ہے جیڑا اللہ دے گھر نے مسجداں اور پوری زمین دے اندروں سب تو زیادہ اللہ نوں پیاریاں لگدیاں نے جیڑیاں مسجداں دے اندر رب دی عبادت کیتی جاندی ہے جیڑیاں مسجداں دے اندر رب نوں سجدے کیتے جاندے نے اج انہاں مسجداں نوں گرایا جا رہا ہے تے جتھے میرے رب دی نال شرک کیتا جاندا ہے جتھے میرے رب دی توہین کیتی جاندی ہے انہاں مندراں نوں بنایا جا رہا ہے اللہ میرے ویرو ذرا غور کریا جے پارٹیاں دے پیچھے نہ لگیا جے انہاں سیاستداناں دے پیچھے لگ کے اپنے ایمان دا بیڑا غرق نہ کریا جے انہاں سیاستداناں نے تواڈے کم نہیں آنا جے موت آ گئی قبر دے اندر نہ تواڈے عمران کم آئے گا نہ نواز شریف کم آئے گا نہ بلاول کم آئے گا اوتھے کم آن گے تے نیک مال کم آن گے اوتھے کم آئے گی تے رب دی توحید کم آئے گی اس واسطے انہاں 2 نمبر لیڈراں پیچھے لگ کے اپنے ایمان دا بیڑا غرق نہ کریا جے کئی ہون بھی جناب انہاں لیڈراں دے پیچھے انہاں دی محبت دے اندر آ کے انہاں مندراں دا دفاع کردے نظر آ رہے نے وہ اپنے ایمان دا فکر کرن وہ محبت ہووے تے اللہ دی خاطر کسے نال بغض ہووے تے اللہ دی خاطر اے میرے نبی نے سانو حکم دیتا ہے آپ نے فرمایا کل قیامت والے دن جدو اللہ دے عرش تو علاوہ کسے دا سایہ کوئی نہیں ہوئے گا میرا رب ایسے لوگانوں اپنے عرش دے تھلے جگہ دے وے گا جڑے محبت بھی کر دینے تے اللہ واسطے کسے نال بغض بھی رکھ دینے تے اللہ واسطے اللہ اکبر الحب للہ والبغض فی اللہ تے عمل کرو جے کوئی چنگا کم کرے تے دی تعریف کرو جے کوئی قرآن و حدیث دے مخالف کم کردہ تے او دی جناب حوصلہ شکنی کرو او دی مخالفت کرو اللہ اکبر اس واسطے آپ میرے اسلامی ملک 73 دا آئین پڑھ کے ویکھ لو 1973 دے آئین دے اندر ایک موجود ہے کہ ملک پاکستان دے اندر قرآن و حدیث دے خلاف کوئی قانون نہیں بنایا جا سکتا کیونکہ اے ملک اسلام دے نام تے بنے آئے ایتھے اللہ رسول دی مخالفت اندر کوئی قانون نہیں ہوئے گا اے آج مندر بنانے اے اسلامی اے ساڑھے ملک پاکستان دے آئین دے بھی خلاف ہے اور اے ستم ظریفی ظلم دی انتہا ویکھو پھر اے زمین میں اے سرکاری دیتی جا رہی ہے 4 کنال زمین سرکاری دیتی جا رہی ہے اس تو وڈا ظلم کہ اس مندر نو ساڑھے ٹیکس دے پیسے نال بنایا جا رہا ہے وہ ساڑھے حق حلال دے پیسے مسلمانہ دے پیسے انہاں پیسیاں نال 10 کروڑ لگا کے اس مندر نو بنایا جائے گا کیا ساڑھے پیسے انہاں بتاں واسطے رہ گئے جے مسجداں دی واری آئے انہاں نو گرا دیو مسجداں تے مدرسیاں واسطے بجٹ کوئی نہیں خزانہ خالی ہے تے جے انہاں مندراں دی واری آئے پھر 1 کروڑ روپیے کتھوں نکل آئے جے انہاں جناب گردواریاں دی واری آئے ارب روپیے کتھوں آ جاندے نے اے لمحہ فکریہ ہے مسلمانوں اے بات تے غور کرن دا آج وقت ہے اپنے ایمان دا فکر کرو اپنے ملک پاکستان دی فکر کرو اسلام آباد اسلام دے نام تے بنیا ہویا آج او دے اندر مندر بنان دیاں تیاریاں ہو رہی نے کڈا وڈا ظلم ہے اللہ کو دعا کرو اللہ جننے بھی اسلام دے خلاف نے جننے بھی ملک پاکستان دے خلاف نے اللہ انہاں نو تباہ و برباد فرما آج وقت ہے آج ویلا ہے سمجھ جاؤ آج وقت ہے رب کو دعا بھی کرو اور یاد رکھیا جے اے باتاں میں کیوں کرتا پیا اے قرآن دا اصول ہے اللہ پاک نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى لوگو ایک دوسرے نال تعاون کرو نیکی دے کماں دے اندر وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ لیکن گناہ تے ظلم اندر کسی نال تعاون نہ کرو ظلم تے گناہ دی مخالفت کرو ڈٹ کے مخالفت کرو اور نبی پاک دا فرمان ہے میرے آقا نے فرمایا
اگر تواڈے چ کوئی بندہ کسے گناہ نو ویکھدا ہے کسے برائی نو ویکھدا ہے تے او دے اندر طاقت ہے ہاتھ نال روکن دی، ہاتھ نال اونوں روکے اپنی طاقت دے بل بوتے تے۔ اگر وہ کمزور ہے ہاتھ نال نہیں روک سکدا، زبان نال روکے زبان نال بھی نہیں روک سکدا، ایڈا کمزور ہو گیا ہے۔ آپ نے فرمایا پھر اپنے دل دے اندر انہوں برا جانے، برائی نو برائی سمجھے تے جے بندہ گناہ نو برائی نو دل اندر بھی برا نہ سمجھے پھر او دے چ ایمان نہیں ہوئے گا۔ ایمان دا سب تو ہلکا درجہ ہے بندہ گناہ نو دل چ گناہ سمجھے تے جڑے آج جناب دفاع کردے بنے مندر بنانا صحیح ہے، اے حکومت صحیح کردی پئی ہے، وہ اپنے ایمان دا فکر کرن، ایمان نو جو نکل گیا ہے وہ ایمان تے کہندا ہے برائی نو برائی سمجھو دل ندروں نو گناہ جانو۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم اینا مسجداں دے اے رب دے گھر اینا دی حفاظت کرنا اے میرا اللہ آپ بھی حفاظت کر لیندا ہے۔ جویں جدو دنیا تے کوئی حفاظت کرنے والا نہیں ہوندا رب آپ حفاظت کردا، جویں بیت اللہ دی حفاظت کیتی ہے دنیا اندر جننے گھر نے رب دے گھر نے اینا دی فضیلت بڑی ہے، اینا دا مقام بڑا ہے مسجداں دا۔ اللہ جڑے اینا نو اینا دی ویرانی چاہندے نے، جڑے اینا مسجداں نو برباد کرنا چاہندے نے، یاد رکھیا جے اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے، او رب مولتا دیندا ہوندا ہے، او رب وقت دیندا ہے، جدو او دی پکڑ آندی ہے پھر بڑے بڑے حیران رہ جاندے نے، پھر اللہ پاک انہاں نو تباہ و برباد کر دیندے نے۔ اللہ اکبر اللہ۔ لہذا ساڑھے ملک پاکستان دے اندر اسی اینیاں قربانیاں کیوں دیتیاں نے؟ او اسلامی پاکستان دی تاریخ پڑھ کے ویکھو، اے اسی ملک کوئی انجنیہ حاصل کیتا، او قائد اعظم نے کی فرمایا سی ملک حاصل کرن لگیاں ہندوان نے بڑیاں چاپلوسیاں کیتیاں، توانوں اسی وزیر اعظم بنا دنیا، سارا نظام توانوں دے دنیا لیکن الگ ملک نہ بناؤ۔ تے قائد اعظم رحمت اللہ علیہ اینا ہندوان دیاں مکاریاں نو سمجھ گیا سن، انہوں نے فرمایا سی کہ دو قومی نظریہ دی بنیاد رکھی، ہندو اور اسلام یہ الگ مذہب نے ایک کٹھے نہیں رہ سکتے، انہوں دا رہن سہن وکھرا ہے ساڈا رہن سہن وکھرا، انہوں دا کلچر الگ ساڈا کلچر الگ۔ اللہ اکبر۔ انہوں دیاں مکاریاں سمجھ کے پاکستان نو حاصل کیتا، اور جدو یہ ملک بنایا گیا کنیاں قربانیاں دیتیاں گئیاں، لکھاں ساڈے مسلمان شہید ہوئے، لکھاں ساڈیاں خواتین ساڈیاں ماواں پہنا دیاں عزتاں تار کیتیاں گئیاں، بچے ذبح کیتے گئے، اتنا جناب مشکل مرلہ سی ملک پاکستان نو بنان دا، بڑیاں قربانیاں دیتیاں نے ساڑے مسلمانہ نے، ساڑے وڈیاں نے جان اپنیاں جاناں قربان کر کے اے ملک حاصل کیتا ہے۔ او جے ملک دے اندر مندر ہی بنانے سان پھر ملک حاصل کرن دا فائدہ، پھر اے جناب بارڈر لگان دا فائدہ، پھر اے اسلام آباد بنان دا فائدہ، پھر اینیاں قربانیاں دین دا فائدہ، جے ایتھے بھی مندر ہی بنانے سان آج ایک مندر ہے اعلان 400 مندر بنان دا کیتا گیا ہے۔ اللہ اکبر اللہ۔ مسلمانوں سمجھ جاؤ آج وقت ہے آج ویلا ہے، اس ساڑیاں مسجداں تے مدارس دے خلاف جان دے ہو، پیچھے جناب کرونا دی آڑ دے اندر آ کے او پابندیاں لگائیاں گئیاں، او ایس او پیز انہیں سخت بنائے گئے، کسے محکمے تے انہیں سخت او ایس او پیز نہیں بنائے گئے، او پابندیاں کسے محکمے تے انہیں سخت نہیں لگائیاں گئیاں جڑیاں مسجداں تے مدرسیاں تے لگائیاں گئیاں نے۔ اللہ انہاں دی ویرانی اصل جے چاہندے نے، یہودی عیسائی ہمیشہ اسلام دے دشمن نے، اے دشمنیاں کرتے رہن گے، آپس دے اندر انہاں دا 100 اختلاف ہوئے، ہندوؤں دی نام بندی ہوئے عیسائیاں یہودیاں دے نال، لیکن یاد رکھیا جی الکفر ملت واحدہ، جدو اسلام دی واری آندی ہے اسلام دے مد مقابل سارا دنیا دا کفر ایک ہو جاندہ ہے، اسلام دے مخالف اے سارا جناب کفر ایک ہو کے اسلام دی مخالفت کردہ ہے۔ آج جو ہوئی وقت ہے آج او ہوئی ویلا ہے، اسلام دیاں مخالفتاں ڈٹ کے کیتیاں جا رہی ہیں، اس میرے ملک پاکستان دے اندر کدے قادیانیاں نو اگے لیاندہ جا رہا ہے، کدے جناب اربہ روپیے لا کے سکھاں نو اگے لیاندہ جا رہا ہے، کدے ہندوان دے مندر بنائے جا رہے ہیں۔ اگر نہیں کوئی بنا سکتا تے مسجد نہیں بنا سکتا، جو مسجد بنانی ہوئے تے 100 دفعہ رلنا پیندا ہے، کئی سال لگ جاندے نے اجازتاں لین دی خاطر، اپنے پیسیاں نال اپنی جگہ تے بندہ مسجد بھی نہیں بنا سکتا۔ اللہ اکبر۔ جے مدارس واسطے چندہ کٹھا کرنا ہوئے تے کئی شرطاں لگائیاں جاندیاں نے، کھلاں کٹھیاں کرن تے پابندیاں لائیاں جاندیاں نے، کی میں تواڈے سامنے رونا رواں، بس اللہ کولو دعا
دعا ہی کرو کہ اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت فرمائے، اللہ اسلام دی حفاظت فرمائے، اللہ سانو کوئی نیک صالح حکمران دے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور دعوے بڑے کیتے جاندے نے ریاست مدینہ دے نام نو بدنام کیتا گیا ہے، میرے اسلامی ریاست مدینہ دا نام بدنام کیتا گیا۔ اللہ اکبر، اللہ ہر کم مخالف اسلام دے کیتا جا رہا ہے۔ اگر ریاست مدینہ نو ویکھنا ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو علاقے فتح کیتے تے شرطاں لائیاں سن، کوئی غیر مسلم اسلامی ملک دے اندر اپنا نواں کوئی عبادت خانہ نہیں بنا سکتا۔ اے اسلام دے اندر ساڈے مسلمان خلفاء حکمرانہ دیاں شرطاں موجود نے، نواں عبادت خانہ غیر مسلمان اندر نہیں بنا سکتا۔ اللہ اکبر، اللہ اور آج دلان دے اندر اپنی نیتاں بنا لو، رب کو دعا بھی کرو کہ اللہ اے ساڈا پیسہ انہاں مندراں واسطے اسی نہیں دیتا، یہ جڑا ٹیکس دیتا ہے اسی اس تو بری و ذمہ، جتھوں تک کسی دی کوشش طاقت ہے یہ دی مخالفت کرنی چاہیے۔ اور تسی پھر ویکھیا ہوئے گا آ سوشل میڈیا استعمال کرنے والے ہندوستان دے اندر کیویں جشن منایا جا رہا ہے، جتھے بابری مسجد گرائی گئی۔ افسوس اس بات دا ہے کہ نہ تے مندر شرعی طور تے جائز ہے تے نہ اخلاقی طور تے جائز ہے۔ جیڑے ہندوؤں بدبختاں نے ہندوستان دے اندر مسلماناں دا جینا حرام کیتا، میرے کشمیر دے اندر کنا ظلم ہو رہا ہے سارے جاندے نے، پوری دنیا جاندی ہے۔ بابری مسجد نو انڈیا اندر شہید کیتا گیا، اج اسی بدلہ او لے آئے کہ انہاں دے مندر اتھے اسلام آباد دے اندر بنائیے۔ اج اسی اتنے بغیرت ہو گئے ہاں، ساڈے اندروں غیرت دا جنازہ نکل گیا ہے کہ اسی پرواہ ہی نہ کریے، انہاں دے مندراں نو تمیز کیتا جائے اور وہ جشن منا رہے نے، دھمکیاں لا رہے نے پاکستان نو۔ اللہ سوشل میڈیا تے باتاں عام نے، تسی باخوبی واقفیت رکھ دے ہو میرے ویرو۔ بس اللہ کو دعا ہے اسی آپ بھی بدلیے، اسلام واللہ آ جائیے۔ یہ زندگی اللہ دی امانت جے، یہ ختم ہو جانی جے۔ رب دے دین واسطے زندگیاں وقف کرو، رب واسطے، رب دے دین واسطے تہاڈا جینا بھی ہوے تے مرنا بھی ہوے، گل پھر بنے گی۔ اسلام نہیں کام آنا جے، دنیا تے بھی تے آخرت تے بھی۔ غیرت اور اسلام، غیرت والی زندگی، حیا والی زندگی اسلام دے اندر جے۔ یہ غیر مسلم تے بدبخت جلدے سڑدے نے کہ مسلمان اینا پر امن اینی حیا والی زندگی کیوں گزاردے پے نے، سانو مسلماناں نو تباہ کرن تے تلے ہوئے نے۔ لیکن یاد رکھیا جے اج نہیں تے کل نہیں تے پرسوں وقت آئے گا غزوہ ہند بھی ہوئے گا۔ اسی مسلمانہ نے غزوہ ہند بھی فتح کرنی ہے، بلکہ پوری دنیا نو اسی فتح کرنا ہے، پوری دنیا تے اسلام دا نام ہوئے گا۔ میرے آقا نے فرمایا جدو امام مہدی آئے گا نا، اے یہودی اگر کوئی درخت دے پیچھے بھی چھپیا ہوئے گا، وہ درخت دے پتھر بولے گا مسلمان میرے پیچھے یہودی انہوں قتل کر بے ایمان نو۔ یہ وقت آئے گا پوری دنیا تے اسلام ہوئے گا، اللہ نے کفر دا نام ختم کر دینا ہے۔ جنہ مرضی کفر کوشاں کر لے، جنہ مرضی ٹل لا لے، آخر فتح اسلام دیے۔ اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا ہے اللہ یہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وقول قولی ھذا استغفر اللہ ونتوب الیہ وما علینا الا البلاغ المبین۔